زبان نو کٹ کے کتیاں اگے سٹ، جڑی چگلیاں کرے، گلے کرے، گالیاں کڈے، پیڑے لفظ بولے، رک جاوے تے جناب عمر ابن خطاب دا دور خلافت ہے، آپ امیر المومنین نے ویلے دے حاکم وقت نے، آپ دے دور خلافت دے اندر نا مدینہ پاک دے وچ زلزلہ آیا، زمین ہلی، مدینہ پاک دے اندر جڑے لے زلزلہ آیا نا تو سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ اٹھ کھڑے ہوئے، آپ نے درہ پکڑیا، کوڑا پکڑیا اور اس کوڑے نو زمین دے اتے ماریا۔ جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اندر کوڑا ہے، کیا مدینے دی ریاست دا امیر المومنین جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جڑے لے زلزلہ آیا، زمین ہلی ہے، آپ نے کوڑا پکڑیا، درہ لیا ہاتھ دے اندر، آپ نے زمین تے ماریا، مار کے فرمایا ہلتے تاں جے تیرے تے عمر نے انصاف نہ کیتا ہوئے، ہلتے تاں جے عمر نے تیرے تے انصاف نہ کیتا ہوئے۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو درہ مارے آوے مسلمانوں اس ویلے تو لے کے زمین اسے ویلے ٹھہر گئی، ساکت ہو گئی، رک گئی، اسے ویلے رک گئی زمین ہلنوں، جس ویلے زلزلہ مک گیا او دن جاوے اج دا آوے، کدی مدینہ پاک دے اندر دوبارہ زلزلہ آیا ہی نہیں، مدینہ پاک میں دوبارہ زلزلہ کدھے نہیں آیا، دوبارہ زلزلہ۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دیئے عظمت و شان ہے کہ آپ نے زمین تے درہ مارے ہے، وجہ کیے عادل حکمران ہے، وجہ کیے منصف حکمران ہے، وجہ کیے وجہ اے آ کہ رسول پاک دے جانشین ہے، وجہ اے آ کہ کائنات تے نظام انصاف قائم کرنے والے نے، اس واسطے آپ نے درہ ماریا، زمین رک گئی، ساکت ہو گئی، ٹھہر گئی۔ یہ شان ہے خدمت گاروں کی، یہ شان ہے، پڑھے جدے منہ زبان ہے میرے نبی امام الانبیاء دے غلام دا تذکرہ ہے، یہ شان ہے خدمت، وہ زبان نو کٹ کے کتیاں اگے سٹ، جڑی چگلیاں کرے، گلے کرے، گالیاں کڈے، پیڑے لفظ بولے، رک جاوے تے نبی پاک دے غلاماں دے ذکر تو رکے، ایسی زبان نہیں چاہی دی۔ سنی مسلمان ایمان والا تے اوئے میرے نبی دا غلام تے اوئے جڑا نبیاں دے سلطان دا ذکر بھی کرے، لج پال نبی دے غلاماں دا ذکر، آل اصحاب ازواج اولاد دا ذکر کرے، اہل بیت دا ذکر بھی کرے، پاک صحابہ دا ذکر بھی کرے، یہ شان ہے خدمت کی، یہ شان ہے خدمت، خدمت گاروں کی یہ شان ہے خدمت رو کی، سردار کا عالم کیا ہوگا، سردار کا کیا ہوگا، سردار کا عالم، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا، عالم کیا ہوگا دیدار کا۔ اوہ جنات درد غلام دا ایک کمال ہے، زمین ہلے عمر درہ مارن زمین رک جاوے، جنات غلامہ دی طاقت دا ایک کمال ہے، انہاں دے آقا دی طاقت دا کی کمال ہوئے گا۔ امام الانبیاء علیہ السلام دی عظمت، وراء الورا فاروق اعظم دی عظمت دا ایک کمال ہے۔ پھر سنو، آپ دا دور حکومت بی بی تیل زیتون دا تیل ہے تے پکڑیا تے گھر لے کے آ رہی ہے،
رستے میں ٹھیڑا لگیا، برتن ہتھوں گر گیا اور الٹا ہویا۔ جس ویلے گریا تے سارے دا سارا تیل زمین جڑی ہے او دے اندر جذب ہو گیا۔ جدو زمین نے تیل پی لیا نا تے فاروق اعظم پہ گزرن تے بی بی بڑی پریشان تے اکھاں چ آنسو، آپ نے سر تے ہاتھ رکھیا تے فرمایا بیٹی کیوں رونی ہے؟ آکھیا حالات بڑے عجیب نے ساڈے غربت کے گھر دے اندر، یا امیر المومنین میں اے تیل لے کے جا رہی ساں بچیاں دا کھانا بنان واسطے، تے حضور ٹھیڈا لگیا ہے تے تیل برتن سی تے برتن میرے ہتھوں ڈگیا تے برتن الٹا ہویا تے سارا تیل زمین پی گئی۔ جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، آپ نے فرمایا پریشان نہ ہو، آپ نے سر تے پیار دیتا، فرمایا بیٹا برتن نو اس مقام تے رکھ دے۔ آپ نے زمین نو حکم دیتا، فرمایا زمین یاد رکھ لے تینوں نبی دا عمر حکم پیا دیندا ہے، ایدا تیل واپس کر، یاد رکھ میں ساری کائنات تے انصاف کرن والا عمر ہاں، میں پوری کائنات تے انصاف دے جھنڈے لہران والا ماں، اس واسطے دا تیل واپس کر دے۔ جس ویلے انی گل کرنی سی جناب عمر ابن خطاب نے جدو یہ فرمائے، فوری طور تے یہ چشمے دی طرح تیل ابرے آوے، کہانی افسانے نہیں، فوری طور تے جس ویلے تیل ابرے آوے، تیل ابرے آ برتن دے اندر آ کے گر گیا آوے، سارے دا سارا تیل برتن دے اندر جدو آ گیا، آپ نے فرمایا لے بی بی اٹھا لا تیل تے ٹر جا۔ پتا چلیا میرے نبی امام الانبیاء دے غلامہ دی عظمت، کیونکہ علامہ اقبال رحمت اللہ علیہ فرماندے نے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، محبت نہ پڑھو کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ مسلمانہ دے امیر المومنین خلیفۃ المسلمین جانشین مصطفیٰ داماد سیدنا مولا مرتضی حضرت سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، ایڈی عظیم اللہ نے آپ نو شان عطا فرمائی، ایڈا عظیم اللہ نے آپ نو مرتبہ عطا فرمایا